والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا آمنت بالله صدق الله مولانا العظيم يا صاحب الجمال ويا سید البشر من وجهك المنیر لقد نفر القمر لا يمكن الصلاة كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر گنج بخش فیض عالم فیض عالم فیض عالم مظہر نور خدا ناکسان پیر کامل کاملان رہنما ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة اچھا تو ساتھ درود و سلام پڑھنا رل کے پڑھنا ہاتھ کھڑے کرو ذرا ماشاءاللہ سارے پڑھنے والے بندے بڑے ذوق والے بڑے پیار والے بندے بیٹھے نے مل کے درود و سلام پڑھو پھر الصلاۃ والسلام مینوں آواز تے آوے نا چنیوٹیو رل کے پڑھو پتہ تے لگے چنیوڑ دا تے فرنیچر بڑا مشہور ہے درود و سلام بھی مشہور ہونا چاہیے نا کلمہ چوک تے میں گزر کے آیا ذرا درود و سلام بھی انج راج کے پڑھیا کرو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ وعلا آلکا آلکا واصحابکا یا حبیب اللہ رل کے پڑھ چھڑو حبیب اللہ کلمے دیوار سان میرا سلام ہووے کلمے دیوار سان میرا رل کے پڑھا گے تو لطف آنا ہے نہیں آنا چپ کے پیچھے نہیں بیٹھنا کلمے دیوار سان میرا سلام ہووے کلمے رل کے پڑھو مڑیو کی ہو گیا جے کلمے دیوار سان ہتھاں لہرا دو ذرا کلمے دیوار سان میرا سلام ہووے کلمے دیوار سان
شہدائے کربلا تہاڈی عظمت نو سلام جنت دے مالکان میرا سلام ہووے جنت دے مالکان میرا سلام ہووے تکیا عباس نو تے لہرے فرات بولی تکیا عباس نو تے لہرے فرات بولی لہرے فرات بولی دل دل دے پیاسیاں میرا سلام ہووے دل دل نعرہ رسالت ہاتھ چک کے میرے ویر رسالت رسالت دل دل دے پیاسیاں اور کوئی زبان چپ نہ رہے دل دل دے پیاسیاں میرا سلام ہووے دل دل دے پیاسیاں میرا سلام ہووے جنت دے مالکان میرا سلام ہووے پیغام لے لو بھلیا بھی نہیں جنان سجدہ حسین والا بھلیا بھی نہیں جنان سجدہ حسین والا سجدہ حسین والا ہونا نمازیاں میرا سلام ہووے ہونا نمازیاں میرا سلام ہووے ہونا نمازیاں میرا میرا سلام ہووے ہونا نمازیاں میرا سلام ہووے جنت دے مالکان میرا سلام ہووے کلمے دے وارثان میرا سلام ہووے نعرہ رسالت نعرہ حیدری حسینیت حسینیت تاجدار ختم نبوت حضرات علماء کرام ارباب فکر و دانش وارثان منبر و محراب انتظامیہ مرکزی محفل شہدائے کرب و بلا اور جملہ ذی وقار سامعین کرام اللہ دا بے شمار مرتبہ احسان خالق کائنات نے سانو اہل بیت اطہار دے ذکر دے محفل سجان دی توفیق عطا فرمائی دعا کرنا رب کائنات اے جڑی محفل پاک سرزمین چنیوڑ تے بابو رائے اس چک دے اندر منعقد دے اللہ کریم ساڈی اس محفل پاک نو اپنی بارگاہ دے اندر درجائے قبولیت عطا فرمائے بلند آواز نال لکھو آمین والہانہ استقبال کیتا چک والے چنیوٹ چوک خوبصورت انداز دے اندر پھل پتیاں دی چھاؤں نیچے میں نے چک تک لے کے آئے میں شکر گزاراں توڑیاں محبتاں دا عقیدتاں دا بے شمار فونز اور کالز سے رابطے کیتے اللہ کریم توڑا ساڑا بیٹھنا اپنی بارگاہ دے اندر درجہ قبولیت عطا فرمائے اللہ کریم نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا انما کلمہ حسر فرمایا اے نبی دے گھر والے ہو اللہ تے یہی چاہتا ہے
ਤੁਹਾਡੇ ਤੋਂ ਨਜਾਸਤ ਨੂੰ ਦੂਰ ਹੀ ਰੱਖੇ ਵਯੁਤਹਿਰਕੁਮ ਤਤਹੀਰਾ ਔਰ ਤੁਹਾਨੂੰ ਖੂਬ ਸੁਥਰਾ ਕਰ ਦੇਵੇ ਇਹ ਜਿਹੜਾ ਅਹਲਲ ਬੈਤ ਹੈ ਨਾ ਬੈਤ ਦਾ ਮਾਨਾ ਘਰ ਅਹਲ ਵਾਲੇ ਘਰ ਵਾਲੇ ਅੱਜ ਗੱਲ ਕਰਨੀ ਹੈ ਨਬੀ ਦੇ ਘਰ ਵਾਲਿਆਂ ਦੀ ਅੱਜ ਗੱਲ ਕਿੰਨਾ ਦੀ ਕਰਨੀ ਹੈ ਨਬੀ ਦੇ ਘਰਾਨੇ ਦੀ ਨਬੀ ਦੇ ਘਰ ਵਾਲਿਆਂ ਦੀ ਅਹਲਲ ਬੈਤ اگر قرآن مجید فرقان حمید نے لارب کتاب اندر اس آیا کریمہ دا سیاق و سباق ویکھیا جائے تو نبی دی ازواج اہل بیت نے کتب حدیث نو کھنگالیا جاوے مولا علی سیدہ فاطمہ امام حسن تے امام حسین اہل بیت نے اور متفقہ طور تے ساڈے نزدیک آل علی آل عباس آل جعفر آل عقیل آل حارث اور ازواج مطہرات اور سیدہ زہرا پاک اور نبی کریم علیہ الصلوۃ والسلام دیاں چوویں تیاں تے سارے پتر تے ساری اولاد اہل بیت ہے یہ آکھ چھڈو نا سبحان اللہ میں اہل بیت دی ونڈ کر کے جلدی نہ لگے چلنا اہل بیت تے گل کرنی ہے حدیث پاک چاندہ ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم خیرکم لأہلی من بعدی اس حدیث پاک نو امام حاکم نے مستدرک شریف کے اندر روایت کیتا اور یہ حدیث پاک مسند ابو یعلا دے اندر بھی موجود ہے خطیب بغدادی نے تاریخ بغداد اندر اس حدیث پاک نے روایت کیتا امام حیثمی نے مجمع الزوائد اندر امام دیلمی نے مسند الفردوس اندر اس حدیث پاک نے روایت کیتا اہل بیت دا مقام بیان کرن لگا نبی دی زبان بیان کرن لگا اگے والے تے پیچھے والے منڈے جننے بیٹھے سارے نوجوان بیٹھے ہاتھ چوکیا کو سبحان اللہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی زبان پاک وما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحا میرا مصطفیٰ کریم تے جدوں بولدا ہے اللہ دی مرضی نال بولدا ہے اپنی مرضی نال بولدا ہی نہیں کملی والے تاجدار کائنات امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت ابو ہریرہ روایت کردے نے فرمایا خیرکم تواڈے وچوں بہتر ہو سرزمین چنیوڑ تے بیٹھن والے ہو تساں اپنے آنڈیاں گوانڈیاں نوں پوچھو جے دے گھر وچ گڈی کھلوتی ہو آکھے گا میرا جھنڈا سارے تو اونچا ہے جے دی 10 مربع زمین ہے وہ آکھے گا میری پگڑی اونچی ہے جڑا حسین ہوے 8 پتر ہون او کہن گا او کہے گا میرے گبرو جوان منڈے نے میں سارے تو بہتر ہاں میں پوچھیا مدینے دے تاجدارا سارے تو بہتر کون ہے فرمایا خیرکم لاہلی من بعدی تواڈے وچوں سب تو بہتر ہوے جڑا میرے تو بعد میری اہل بیت نال بہتر ہے سبحان اللہ سی مانگ کے نہیں لیانی اچھی آکھو سبحان اللہ تیرا میرا بہتر سمجھن دا کانسیپٹ تصور خود ساختہ ہے امام الانبیاء نے اعلان کر کے دسیا بھی جڑا میرے تو بعد میرے گھرانے نال بہتر ہے او سوسائٹی وچ سب تو بہتر ہے سرزمین چنیوڑ تے محفل سجا کے بیٹھن والے ہو اج دا یہ محفل سجانا ذکر حسین دی بزم سجانا اس بات دی ترجمانی کردا ہے اس بات دی غمازی کردا ہے اس بات دی عکاسی کردا ہے کہ اسی نبی دے نال بھی تعلق بہتر رکھنے ہاں تے نبی دے گھر والیاں دے نال بھی تعلق بہتر رکھنے نعرہ رسالت نعرہ حیدری حسینیت ایک حدیث پاک اور پڑھ کے میں سر میں پتہ سرے کی پٹی بیٹھی سر دے شوقین لوگ بیٹھے نے میں ایک گل تانوں سمجھ آئیے بھی اسی نبی دے گھر والیاں نال بہتر ہاں دلیل کی ہے اسی ذکر اہل بیت دی محفل سجا کے بیٹھے ہیں میں ذرا بنیاد مضبوط بن لما اہل البیت تے گل کرنی ہے نبی دے گھر والیاں تے دوجی حدیث پاک سنو عن عبد الرحمن ابن ابی لیلہ عن ابیہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا یؤمن عبد حتی اکون احب الیہ من نفسہ واہلی احب الیہ من اہلہ وعطرتی احب الیہ من عطرتہ وذاتی احب الیہ من ذاتہ امام طبرانی نے معجم الکبیر اندر معجم الاوسط اندر اس حدیث پاک نے روایت کیتا
امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا اونا چر بندہ مومن نہیں ہو سکتا جنہ چر میں انہوں او دی جان نالو زیادہ محبوب نہ ہو جاؤں. آواز کھولے ہو. جنہ چر میں او دی جان نالو ود کے مائک گن بھی دیو. جنہ چر میں او دی جان نالو ود کے انہوں محبوب نہ ہو جاؤں بندہ مومن نہیں ہو سکتا. بھئی کادے واسطے بیٹھے ہیں ویکھو نا محفل سجائیے دعا کرنی یا اللہ ایمان سلامت لے جائیے. ہزاراں روپیہ لایا کادے واسطے نمازاں پڑھ دیں کادے واسطے روزے رکھ دیں کادے واسطے زکات دینے کادے واسطے حج کر دیں کادے واسطے. ایمان سلامت نہیں تے کسے چیز دا تینوں اوتھے اے ثواب نہیں ملے گا. وبشر الذین آمنوا وعملوا الصالحات ان لهم جنات تجری من تحتها الانہار. قرآن دا فیصلہ ہے بشارت دے دو پہلے ایمان ضروری ہے پھر عمل صالح ضروری ہے. ایمان ہوے گا روٹ ہوے گی چڑھ ہوے گی بنیاد ہوے گی. بھئی تھلے نہیں آئی نہ کڈیاں ہون تے عمارت کتھے کھڑی کرنی ہے. سنو نا اے پہلے ایمان بنیاد ہے پھر تیرے انہاں محفلاں دا بھی تینوں ثواب ہوئے گا سبیلا لان دا بھی ثواب ہوئے گا حسین کرن دا بھی ثواب ہوئے گا. اس واسطے ایمان ضروری ہے تے کامل ایمان ہوتا ہے. فرمایا جنہ چر اونا چر بندہ مومن نہیں ہو سکتا. کملی والیا کدوں تھی فرمایا جنہ چر اپنی جان تو ود کے مصطفیٰ دی جان نو محبوب نہ سمجھے جنہ چر اپنے گھر والیاں تو ود کے مصطفیٰ دے گھر والیاں نو محبوب نہ سمجھے جنہ چر اپنی اولاد نالوں ود کے اپنے دھیاں پتراں تو ود کے مصطفیٰ دے دھیاں پتراں نال زیادہ پیار نہ کرے ایمان کامل نہیں ہو سکتا. جنہ چر فرمایا اپنی ذات نال ود کے مصطفیٰ دی ذات نال پیار نہ کرے. ذرا لفظاں تے غور کریو جے کدی اطراتے ہی کدی نفسے ہی کدی ذاتے ہی کدی اہلے ہی. دیکھو جدو اہل بیت دی گل کیتی تے کل دی گل کیتی. اہل بیت تے ساری دی ساری ہے. حضور دے چاچا عباس بھی آ گیا علی بھی آ گئے عقیل بھی آ گئے جعفر بھی آ گئے حضور دی ازواج بھی آ گیا نبی دی ساری اولاد بھی آ گئی. اے سی کل دی گل تے جدو اطراتے ہی دی گل کیتی تے کلی اولاد دی گل کلی اولاد دی گل کیتی جوش دی گل کیتی کل دی گل کیتی. جدو جان دی گل کیتی جان بندے دی بڑی پیاری ہوندی ہے. فرمایا جان مصطفیٰ تو وار دے میں تے پھر فرمایا تیرا ایمان کامل ہے. دوسرے پاسے ذات دی گل کیتی ذات دا تعلق عمل نال کردار نال گفتار نال رفتار نال سیرت نال تیرے طرز عمل نال اٹھدیاں بیٹھدیاں چلدیاں پھردیاں. فرمایا تو اپنا اوڑھنا بچھونا مصطفیٰ تو وار دے میں جان بھی وار دے میں اولاد بھی وار دے میں اپنا گھرانہ بھی وار دے میں اپنی ذات بھی وار دے میں تے تیرا ایمان مکمل ہے. سرزمین چلیوڑ تے بیٹھنا لیو. میں ذرا سلو کر کے مسئلہ دوجا سمجھا لواں. بابو رائے چک دے باسیو میں سوال کرنا جنہ کربلا وچ میرے حسین تے حملہ کیتا تے حملہ کروایا اج انہاں دے ایمان دیاں گلاں کرن والے کہندے نے ایمان والے ہیں نے یا نہیں ہے. میں پوچھنا چاہنا جنہ مصطفیٰ دے گھر والیاں تے حملہ کیتا حملہ کر کے اپنے ایمان نو ثابت کرنا چاہندے نے تے انہاں دے پیروکار ثابت کروانا چاہندے نے او کتھے ان الذین یعصون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرۃ وأعد لهم عذابا مہینا. جنہ اللہ نو اذیت دتی تے رسول نو اذیت دتی انہاں تے دنیا تے بھی لعنت آخرت تے بھی لعنت. اللہ لعنت نہیں پاوندا جدوں پاندا ہے کافراں تے پاندا ہے. کفر بھی ثابت ہو گیا جنہ نبی دے گھرانے تے کربلا وچ حملہ کیتا کفر بھی ثابت. کلی دنیا دی لعنت نہیں آخرت دی لعنت بھی ثابت. اور دردناک عذاب مسلماناں نو نہیں دیندا کافراں نو دیندا. ہن اپنے ایمان نال دسو ذرا ذکر حسین کرن والےو جنہ حملہ کیتا تے حملہ کروایا او کس جگہ تے کھلوتے نے. سانو میں کہنا میں اکثر گل کہنا ہونا تے میں پاکستان تے جس پنجاب تے جس علاقے وچ خطاب کرن گیا میں سرزمین جہلم تے بھی پرسوں خطاب کرتے ہیں آکھیا تمہیں یزید مبارک ہمیں حسین مبارک تمہیں یزید مبارک ہمیں حسین مبارک تمہیں یزید مبارک ہمیں حسین مبارک. ہم کل بھی حسین کے ساتھ تھے ہم آج بھی حسین کے ساتھ ہیں. جسم کے ٹکڑے ٹکڑے ہو جائیں ہر ٹکڑا حسین پکارے گا. قبر سے بھی حسین کی صدا آئے گی ہمارا حشر بھی حسین کے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ
سرزمین چنے عورتیں بیٹھنے والے ہو امام الانبیاء دے غلاموں خطاب خشک نہ ہو جائے کتب حدیث نو ذرا بند کر کے عبارات نو بند کر کے ذرا اردو ترجمے دی طرف آنو امام حاکم مستدرک شریف دے اندر اہل بیت دا مقام بیان کیتا نبی دے گھر والیاں دا بیان کیتا مقام بیان کیتا میں آیا مبارکہ پڑھیے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا پارٹی آواز آنی ہے اتھو تک میں چلنا ہے اہل البیت دے گل پیا کرنا نبی دے گھر والیاں دی گل پیا کرنا نبی دے گھر والیاں دی جدو گل کریے نا انہاں وچ امام حسن دی گل بھی ہے امام حسین دی گل بھی ہے مولا علی دی گل بھی ہے سیدہ زہرا دی گل بھی ہے سیدہ زینب نبی دی بیٹی دی گل بھی ہے سیدہ رقیہ بھی نے سیدہ ام کلثوم بھی نے میرے نبی دے پتر ابراہیم بھی نے حضرت قاسم بھی نے عبداللہ طیب و طاہر بھی نے حضرت علی بھی نے حضرت عقیل بھی نے حضرت جعفر بھی نے حضرت حارث بھی نے میرے نبی دا چچا عباس بھی ہے لیکن چونکہ حضرت امام حسین دی گل کرنی ہے نا میرا نبی امام الانبیاء مسجد نبی دے اندر مصلی امامت جلوہ کرنے نبی نماز پہ پڑھان دینے نبی دے پیچھے نبی دے صحابہ نماز پہ پڑھ دینے خطابت دا رنگ دے دیاں جدو تیرا دے میرا نبی مصلی امامت نماز پڑھان دینے تے جنے اور شہر دے اندر ہر مسجد دے اندر مسجد دا خطیب نماز پڑھان دے کوئی اللہ دا ولی نماز پڑھان دے کسے جگہ تے کوئی غوث نماز پڑھان دے کسے جگہ تے کتب ابدال نماز پڑھان دے کسے جگہ تے بڑا محقق نماز پڑھان دے صدقے جاواں امام الانبیاء دا جدو میرا نبی نماز پڑھان دے میرے نبی دے پیچھے حضرت ابوبکر صدیق ورگے اقتدا پہ کر دینے میرے مصطفیٰ دے پیچھے امام دے اللہ اکبر پہ کہہ دینے حضرت عمر فاروق نبی دے پیچھے نماز پڑھ دے حضرت عثمان غنی نبی دے پیچھے نماز پڑھ دے مولا کائنات حضرت علی شیر خدا میرے نبی دے پیچھے نماز پڑھ دے حضرت بلال حبشی میرے نبی دے پیچھے نماز پڑھ دے میرے نبی دے پیچھے کائنات صحابہ ساتھ جاندی امام الانبیاء جدو نماز پڑھان دے میں نے کہہ لین دے یار کلیم اللہ دا امام کھلوتے ذبیح اللہ دا امام کھلوتے نجی اللہ دا امام کھلوتے صفی اللہ دا امام کھلوتے اے حسین یوسف نبی دا بی پیر کھلوتے ایک لکھ 24,000 نبیاں دا نبی کھلوتے رسول اللہ دا امام کھلوتے صدقے جاواں چنے اٹھا لیو تساں ہاتھ چکے مینوں حوصلہ ہو گیا خطاب سن کے جاؤ گے انشاءاللہ تساں داد دتی مینوں حوصلہ ہو گیا میرا انداز پیا ہے شاید جنہ چر مجمع بولے نا میرے کولوں خطاب نہیں ہوندا نبی مصلی تے جلوہ کرنے نبی دے پیچھے نبی دے یار نماز پہ پڑھدے نے نبی جدوں سر سجدے وچ رکھیا سجدہ پتہ ایسا رکن اعلی نماز دا کتھے بندے دی معراج ہوندی ہے نبی سر سجدے وچ رکھیا امام حاکم مستدرک شریف دے اندر حدیث پاک نے روایت کی تو حسنین کریمین طیبین طاہرین سیدہ زہرا بطول دے حجرے وچوں چل دیاں کھیل دیاں بچپن دا زمانہ شریف ہے مسجد نبوی دے اندر پیر رکھیا تے کھیل دیاں نظر نانا مصطفیٰ دے پئی اللہ جانے سیدہ زہرا بطول دے شہزادیاں دے دل وچ کی گل آئی ہوے گی اج نانا مصطفیٰ دے قریب ٹر جائیے تے نانا تے نبیاں دا امام ہے رسولاں دا سردار ہے مصلی امامت سر سجدے وچ رکھیا ہوئے حسنین بالکل قریب گئے کھیل دیاں قریب گئے ساری جماعت نو کراس کر کے امام دے بالکل قریب پہنچیا جاندے جماعت کراس ہو گئی صفاں کراس ہو گئیاں باؤنڈری وال کراس ہو گئی مصلی نبوت مصطفیٰ نے چھال جو ماری ہے میرے مصطفیٰ دے کندیاں تے میرے مصطفیٰ دی پشت نبوت آ گئے کون آ گئے حسن آ گیا حسین آ گیا کون آ گئے علی دے پتر آ گئے کون آ گئے زہرا بطول دے شہزادے آ گئے نانا یار مینوں کہہ لین دیو ہاتھ چک کے دار دیویں جنت نوجواناں دے سردار آ گئے جنت نوجواناں دے
سردار آ گئے جنت دے نوجواناں دے سردار آ گئے میں لفظ بدلا یار میرے نبی دے صحابہ آ گئے تو سمجھا کلے اہل بیت آ گئے میرے نبی دے صحابہ آ گئے حسن بھی صحابی حسین بھی صحابی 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 عظمت صحابہ آنکھوں زندہ باد عظمت صحابہ عظمت صحابہ عظمت اہل بیت عظمت شہداء کرب و بلا نعرہ تحقیق نعرہ رسالت میں تہاڈا عقیدہ پکا پیا کرنا حسن بھی صحابی حسین بھی ہائے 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 امام حسن آ گئے امام حسین آ گئے نبی دی پشت نبوت جس وردوں میں شہزادے براجمان ہو گئے سجدہ لمبا پیا ہوندا ہے میں ذرا گل سمجھان لئی پیچھے فتح مکہ دی طرف لے کے جاواں امام الانبیاء دے غلاموں پشت نبوت تے سوار ہوئے جس ویلے میرے نبی دی پشت نبوت نے فیض کنا ونڈیا ہوئے گا مقام کنا دتا ہوئے گا عظمتاں تے شاناں کنیاں دتیاں ہون گیاں اے ذرا پشت نبوت تے جدوں حسنین کریمین سوار نے کدن پیچھے لے کے جانو مکہ فتح ہویا کعبۃ اللہ دے اندر تیرا تے میرا نبی امام الانبیاء جلوہ گر نے کعبۃ اللہ دے اندر میرے نبی فرمایا علی دلی دے بہت بڑے محقق تے محدث شیخ عبدالحق محدث دہلوی آپ لکھتے ہیں مدارج النبوت دے اندر کعبۃ اللہ دے اندر فرمایا علی آ میرے کندھیاں تے سوار ہو جاؤ اے کعبے دے بت توڑ دے علی بت توڑن لگ پے نبی دے کندھیاں تے تے میرا پشت نبوت دا مزہ سوار تے سن لگا اے حسنین علی دے پتر حضرت حسن تے حضرت حسین پشت نبوت تے سوار نے اس پشت دا کی مقام ہے انہاں کندھیاں دا کی مقام ہے کعبۃ اللہ دے اندر مولا کائنات میرے نبی دے کندھیاں تے سوار ہو گئے اے بت پہ توڑ دینے توڑ دیاں میرے نبی پوچھا علی کتھے تے پہنچ گیا ہے علی کتھے تے پہنچ گیا ہے جنے اٹھا لیا میں تانوں سوال کرنا پوڑی آپے لا کے دتی ہوئے مسجد دے اس چھت تے تھلے کھلوتے ہو بندہ جدوں 20ویں 21ویں ڈنڈے تے پہنچے پوچھو کتھے تے پہنچ گیا اونے جھنجلا کے آکھنا ہے نا بھئی بھائی جی چھت تو تھلے ہی تھلے آ کوئی اسماناں تے تے نہیں نہ پہنچ گیا بھئی پوڑی 21 ڈنڈیاں دی آپ ہی لا کے دتی ہے ایتھے کی نہ چھت تو تھلے ہی نہ اوتے نہیں چلا گیا نبی پوچھیا علی کتھے تے پہنچ گیا ہے مولا علی مصطفیٰ دے کندھیاں تے سوار تھی نبوت دا فیض نبوت دا کرانٹ پکار کے بولے مصطفیٰ سونے حکم ہو گئے عرش مولا دا پایا تاجدار ختم نبوت امام الانبیاء دے غلام فرمایا علی کتھے نہیں پہنچ گئے ہیں یا رسول اللہ حکم ہوئے تے عرش مولا دا پایا کھچ کے لے آواں میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام خاموش ہو گئے ہن مولا علی شیر خدا عرش مولا عالم بالا دیاں سیر پہ کردے نے نبی دے کندھیاں دا فیض ہے ہن مولا علی نے جدوں تھلے چھال ماری توجہ پوری جاواں گا میرا جملہ ضائع نہ کریں ہن میں تینوں حسنین کریمین دے پشت نبوت تے سوار ہونا ذرا سمجھان لگا کیونکہ سبحان اللہ نے سی آکھی مینوں گیڑا ذرا لمبا کرنا پیا نبی دے کندھیاں تے ایک واری علی سوار ہوئے ایک واری علی سوار ہوئے نبی پوچھیا کتھے تے اکھے عرش مولا دا پایا کھچ کے لے آواں علی تھلے چھال ماری مولا پاک چھال ماری تے چہرے تے تبسم چل گیا میرے نبی پوچھیا علی کی گل ہے مسکران دی وجہ کی ہے یا رسول اللہ یا حبیب اللہ عرش مولا تو چھال ماری ہے علی نو کچھ بھی نہیں ہویا میرے نبی دے چہرے تے جلال رقص کرن لگ پیا فرمایا علی تینوں ہوندا کیویں کچھ تینوں چڑھایا مصطفیٰ نے اتارن لئی جبریل آئے ہائے ہائے ہائے
اتارن لئی جبریل آ گیا ہے ہن حاضرہ مسجد نبی دے اندر میرے نبی دے کندھے نے میرے نبی دی پشت نبوت حسنین آ کے میرے نبی دی پشت نبوت سوار ہو گئے ایتھے علی ایک واری سوار ہوئے عرش مولا دیاں گلاں کردے نے چنیوٹ شہر والے چک بابو رائے والے میں پوری سماعت جاواں گا تے سماعت دا زاویہ توجہ پوری جاواں گا تے گل مکے تے سبحان اللہ آکھی میں آکھیا علی ایک واری کندھیاں تے سوار ہوئے علی ایک واری کندھیاں تے سوار ہوئے ایک واری سوار ہوئے عرش مولا دے پائے تک ہاتھ پہنچن دیاں گلاں کردے نے صدقے جاواں پھر زہرا دے پتراں تو جدے دل کردا سی سویرے وی شامی وی مصطفیٰ دے کندھیاں تے سوار ہو جاندے سی لوگوں پھر حسنین دیاں عظمتاں دا کی عالم ہوے گا اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ بڑا بڑا ہے اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ بڑا بڑا ہے اللہ امام الانبیاء ممبر شریف سے جلوہ کرنے مشکات شریف دے حدیث پاک ہے سرخ رنگ دے تھاری دار کھلے زیب تن فرما کے علی دے پتر مسجد وچ داخل ہو گئے اونچی آکھو سبحان اللہ امام الانبیاء دے غلام امام حسن مسجد وچ آ گئے امام حسین مسجد وچ آ گئے تیرا تے میرا نبی ممبر تے جلوہ گر ہو کے خطبہ ارشاد پہ فرماندے نے میں پہلے عرض کر چکی ہوں شہزاد بدر شاہ خطبہ دے اپنی شان ہے تیرے پنڈ دا مولوی خطبہ دے اپنی شان ہے پر ممبر میرے مصطفیٰ دا نبیاں دا امام بیٹھا ہوئے رسولاں دا سردار بیٹھا ہوئے عظمتاں تو صدقے جاواں میرے نبی ممبر تے جلوہ گر نے نبی ایڈریس پہ فرماندے نے کائنات سے صحابہ سجی ہوئی ہے اچانک حسنین مسجد اندر داخل ہو گئے کدی ٹکدے نے کدی اٹھدے نے کدی ٹکدے نے کدی اٹھدے نے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی جدوں نظر پے گئی حسنین تے نظر پے گئی امام الانبیاء نے خطبہ چھڑیا خطبہ چھڑ کے جا کے حسنین نے چکیا چک کے جا کے ممبر شریف تے اپنے نال بٹھا لیا شہزاد بدر شاہ اپنے پتر نو سجے موڈے تے بٹھا کے ایک نو کھبے پتر تے کھبے موڈے تے بٹھا کے مسجد دے اندر آ جائے تو آکھنا شاہ جی اسی تانوں تقریر واسطے سدی ہے اینا بچیاں نال پیار کرنا ہوے تے اوتھے فیصلہ باد اپنے گھر کر لیا کرو کوئی تہذیب ہوندی ہے کوئی سلیقہ ہوندا ہے کوئی طریقہ کار ہوندا ہے شاہ جی تسی نیاںیاں نو گداڑیاں تے چک کے لے آئے ہو صدقے جاواں اے حسنین کریمین طیبین طاہرین جنہاں نو میرے نبی کندھیاں تے سوار کر کے مسجد نبوی دے اندر جلوہ گر ہو جاندے میرے نبی بازاراں تے چلدے اج نبی نے خطبہ چھڑیا خطبہ چھڑ کے حسنین نے چکیا چک کے ممبر تے نال بٹھایا حضرات دی وقار نبی دا جڑا خطبہ دینا ہے اعلی درجے دی عبادت ہے عبادت نو مؤخر کر دیتا حسنین نو مقدم کر دیتا عبادت نو مؤخر کر دیتا حسنین نو اولیت دے کے انہاں نو چکیا میرے نبی نے عمل کر کے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ قرآن کے اندر رسول دی زندگی تواڈے واسطے بہترین نمونہ ہے نبی نے اپنا خطبہ روک کے حسنین نو اٹھا کے ممبر تے بٹھا کے لوکاں نو دسیا چلے اٹھ والے عبادت او دی قبول ہے گی جے دل وچ میری اہل بیت دا پیار ہوے
جے دل وچ میری اہل بیت دا پیار ہوے گا میرے گھر والیاں دی محبت ہوے گی او دے نال پیار ہوے گا جے نال محبت ہوے گی او دی عبادت قبول ہوے گی ادھر پشت نبوت جدوں مصطفیٰ دے شہزادے سن صحابہ نے پوچھا یا رسول اللہ وحی دا نزول ہویا کی گل سجدہ لمبا کر دیتے میرے نبی آکھیا نہیں وحی دا نزول نہیں ہویا شہزادے میری پشت نبوت تو سوار سن جے میں اٹھدا اے ڈگ جاندے مصطفیٰ نو گوارا نہیں سی شہزادے ڈگ جان صدقے جاواں مصطفیٰ اپنی پشتوں شہزادے ڈگ جان گوارا نہیں کردے کربلا اندر انہاں شہزادیاں تے تیراں تلواراں دے کوئی وار کرے مصطفیٰ کیویں گوارا کر سکدا ہے امام الانبیاء دے غلامہ میرے نبی نے ممبر شریف دے ایک پاسے حسن نو بٹھا لیا ایک پاسے حسین نو بٹھا لیا کیسا منظر ہوئے گا نبی خطبہ ارشاد فرما دینے کائنات صحابہ سجی ہوئی ہے انج لگیا جویں آسماناں دے دروازے کھل گئے ہون عالم سماوات دے نوری جھانک دے ہون انج لگیا جویں جنت دے دروازے کھل گئے ہون جنتیاں حوراں جھانک دیاں ہون مولا کیسا منظر ہے نبیاں دا ایمان منبر تے خطاب پیا کردا ہے ایک پاسے علی دا پتر بیٹھا ہے دوجے پاسے بھی حسین بیٹھا ہے جدوں نبی دے سجے کھبے بیٹھے ہون گے شہزادے میں عشق نال انج کہہ دینا سونیا سیدہ عربیہ ڈھولیا سونیا سیدہ عربیہ ڈھولیا سونیا سیدہ عربیہ ڈھولیا سونیا سیدہ عربیہ ڈھولیا بخشے جے کوئی بول میں بولیا سونیا سیدہ عربیہ ڈھولیا سونیا سیدہ عربیہ ڈھولیا عربیہ ڈھولیا سونیا سیدہ عربیہ ڈھولیا وحسن من کلم ترکت عینے اجمل من کلم تلد النساء خلقت مبرأ من كل عیب من كل عیب من كل عیب كأنك قد خلقت كما تشاء سونیا سیدہ عربیہ ڈھولیا سونیا رل کے پڑھیے مزہ لے لیے سونیا سیدہ عربیہ ڈھولیا سونیا سیدہ عربیہ ڈھولیا سونیا سیدہ بلغ العلا بکمالہ بکمالہ آکھو سبحان اللہ بکمالہ کشف الدجا بجمالہ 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 حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ سونیا سیدہ گل نہیں سمجھے تیرے میں منظر کشی پیا دسنا منبر تے نبی خطبہ دیتے دینے ایدر حسن ایدر حسین ایدر حسن ایدر حسین علی دا پتر زہرا دا پتر صحابی نبی دے اہل بیت نبی دی آل نبی دی جنت دے نوجوانوں دے سردار دی شان
الانبیاء دے غلام جنہ لوکاں کو 20 سال پہلے سنیا وہ شہادت دے منتظر بیٹھے نے ہولی ہولی اینجے گن دے جاندے نے تے مینوں محفل کرانا لے آکھیا بھی 5-7 محفلاں پنڈ چ ہو چکیاں نے شہادتاں بڑیاں سنیاں نے اج فضائل پڑھنے نے چلو اٹھو نا یار میں انشاءاللہ شہادت بھی پڑھ کے جاواں گا آکھو گے او پدر شاہ نہیں لگدا جڑا او سی او تے چنگا تیرا موٹا تازہ بھی سی 20 سال پہلے سنیا سی تے شہادت بھی پڑھدا ہوندا سی آندے ساری او وقت دے نال تھوڑے کنڈیشن بدل جاندی ہے نا میں پوچھیا انتظامیہ نو کیتا تے انہاں کہا جی ذرا دلیلاں دے دیو ذرا کوئی قرآن کوئی حدیث سنا دیو تے تساں سن دے تے ہے نہیں کوئی اچھی سبحان اللہ آکھو تے مینوں پتہ لگے دلیلاں سنن والے بندے بیٹھے میں پھر تڑکا شیراں دے نال لا دینا میں کہنا چلو ایتھے سبحان اللہ آکھن گے اوتھے سبحان اللہ آکھن گے کیتے تے جا کے سبحان اللہ آکھن گے امام الانبیاء دے غلام تیرے تے میرے نبی نے آقا علیہ السلام نے فرمایا بخاری شریف دی حدیث پاک لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین ہاتھ چوک کے کنجوسی نہیں کرنی آکھو سبحان اللہ ہاتھ چوک کے ذرا ایتھے نہیں آوے آواز سبحان اللہ نہیں عجب آواز نہیں آکھو سبحان اللہ میرے تے میرے نبی امام الانبیاء نے فرمایا تہاڈے وچوں بندہ نجر مومن نہیں ہو سکدا میں کہا کملی والیا کہ نجر مومن نہیں ہو سکدا اگلی حدیث پاک سنا بخاری شریف دی کملی والیا کہ نجر مومن نہیں ہو سکدا کہ نجر اپنے ماں پیو نال ود کے میں مصطفیٰ نال پیار نہ کر لوے اپنی اولاد نال ود کے میں مصطفیٰ نال پیار نہ کر لوے تے بندہ سی اجمعین فرمایا ساری کائنات نال ود کے میں مصطفیٰ نال پیار نہ کر لوے ہن دوجی حدیث پاک سنا حسین مندی وانا من حسین فرمایا حسین مصطفیٰ وچوں مصطفیٰ حسین وچوں ہن ترجمہ کی بنیا حسین نال پیار کرنا مصطفیٰ نال پیار کرنا مصطفیٰ نال پیار کرنا حسین نال پیار کرنا حسین نال دشمنی رکھنا مصطفیٰ نال دشمنی رکھنا مصطفیٰ نال دشمنی رکھنا حسین نال دشمنی رکھنا کیونکہ حسین مصطفیٰ وچوں مصطفیٰ حسین وچوں بندہ ایمان والا ہو نہیں سکدا جنہ تر ماں پیو نال ود کے اولاد نال ود کے تو ساری کائنات نال ود کے مصطفیٰ نال پیار نہ کر لوے حسین مندی دا چشمہ لگ تے ترجمہ اے بنیا جنہ تر ماں پیو نال ود کے اولاد نال ود کے ساری کائنات نال ود کے حسین نال پیار نہ کر لوے او ناچر مومن نہیں ہو سکدا اچھا اے جڑی میں آیت پڑھی ہے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا ایک کسی بندے دا کلام نہیں ایک کسی جن دا کلام نہیں ایک کلام اللہ دا ہے بیان اللہ دا ہے بولو کلام کہدا ہے اللہ دا بیان کہدا ہے اللہ دا قرآن اللہ دا کلام ہے قرآن اللہ دا بیان ہے کلام الہی ہے بیان الہی ہے وچ مضمون کی اہل بیت دی شان اچھی دیکھو نا سبحان اللہ میں آکھا شاید ایک کوشش کو زیادہ کھلی ہوئے گی تو انہیں سمجھ نہیں ہوندی میں آج قصہ کہانی تے کوئی نہیں میں جنیاں بھی حدیثاں علماء بیٹھے نے میں کتب حدیث نے ٹچ کیتا کچھ عبارات پڑھیاں نے کچھ ترجمے پڑھے نے ویچے کے دو شعر پڑھے نے تو یہ تو نہیں آکھ سکتے بدر شاہ کسے کہانیاں سنا کے ٹر گیا یا تاریخ کربلا دی میں تھوڑی جی پڑھاں گا اودے تے چلو کوئی اختلاف کر سکدا پر تساں اچھی سبحان اللہ خود میں آگے چلا اچھا اے جڑا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اے اللہ دا کلام ہے اے اللہ دا بیان ہے اے دا مطلب یہ ہویا کہ جڑا بندہ جتھے جتھے بیٹھ کے اہل بیت دی شان پڑھے گا او دا اہل بیت دی شان پڑھنا اللہ دی سنت بن جائے گا اللہ نے قرآن اندر اہل بیت دا مقام پڑھیا منقبت جنوں آکھیا جاندا حمد دی اللہ دی تعریف نعت ہوندی ہے نبی دی تعریف تے نبی تو بعد صحابہ دی انہاں نو منقبت آکھیا جاندا ہے شعراء جڑے کلام لکھدے نے اللہ نے قرآن اندر اہل بیت دا مقام پڑھیا منقبت بیان کیتی جڑے بندے منقبت پڑھن گے یا منقبت سن کے نظم وچ یا نثر وچ سبحان اللہ آکھن گے اے دا مطلب اے وے شان پڑھنا اللہ دی سنت ہوئے گا تے ایک
قرآن جنہ جنہ تراویح پڑھیا جتھے جتھے پڑھیا میرے مصطفیٰ بھی پڑھیا صحابہ بھی پڑھیا تابعین بھی پڑھیا تراویح بھی پڑھیا فجر بھی پڑھیا زور بھی پڑھیا یہ دا مطلب یہ ہویا یہ اللہ دی بھی سنت نبی دی بھی سنت صحابہ دی بھی سنت تابعین دی بھی سنت جمیع امت دی اج تک جنہ جنہ کلمہ پڑھیا ہے انہاں جتھے جتھے قرآن وچ آیتاں نے اہل بیت دی شان دیاں انہاں پڑھیاں نے دا مطلب ہے یہ اللہ دی بھی سنت ہے مصطفیٰ دی بھی سنت ہے صحابہ دی بھی سنت ہے جی آکھو سبحان اللہ اچھا باقی جنیاں عبادتاں اسی کرنے ہیں اے جڑی زکات ہے یہ ایسی عبادت ہے امیراں دی عبادت ہے مال تے پورا سال گزر جائے تو پھر عبادت ہے تے کرنی امیراں عبادت ہے غریباں دے حصے وچ عبادت نہیں ہونی زکات اونی دینی جن صاحب نصاب ہونا ہے تے مال تے پورا سال گزر جائے زکات ایسی عبادت ہے روزہ ایسی عبادت ہے بھی روزہ تندرست بندہ رکھدا ہے بیماراں نو چھٹی بھی تسی ہن چھٹی کر لو جدوں ٹھیک ہوے پھر روزہ رکھ لیا جائے نہیں تے فدیہ دے دیو روزہ صحت مند رکھدا بیماراں نو چھٹی مل جاندی وقتی طور تے اور روزہ سال وچ ایک واری عبادت ہے زکات سال وچ ایک واری عبادت ہے حج پوری زندگی وچ ایک واری عبادت ہے او بھی امیراں دی عبادت ہے او بھی بولو امیراں دی عبادت ہے امام الانبیاء دے غلام جدوں نماز دی طرف آنے تے نماز امیراں دی بھی عبادت ہے غریباں دی بھی عبادت ہے پنج ویلے عبادت ہے ایسی عبادت ہے جدا دن نال بھی تعلق ہے جدا رات نال بھی تعلق ہے رات نسی عبادت کرنے نماز پڑھنے اللہ کریم نے نماز دے اندر درود ابراہیمی رکھیا اللہم صلی علی محمد وعلی آل محمد آل محمد آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید مولا جڑا درود رکھیا نماز دے اندر رکھیا درود دے اندر آل ابراہیم تے درود رکھیا اس تو بعد آل محمد تے درود رکھیا میں کیا روزیاں دے اندر ذکر نہ رکھیا زکات دے اندر ذکر نہ رکھیا حج دے اندر ذکر نہ رکھیا یا اللہ نماز دے اندر رکھیا عشق دا مفتی بولیا اس واسطے او کسے امیر دی عبادت زکات حج کسے امیر دی عبادت روزہ صحت والیاں دی عبادت تے سال گزرن تو بعد عبادت حج پوری زندگی میں عبادت نماز ایسی عبادت تیری پنج ویلے دی عبادت تیری رات دن دی عبادت کچھ عبادت رات فجر دی نماز رات مکدی ہے جاندی تو نماز دی عبادت دا ویلا ہو جاندا ہے اور رات عشاء دا ویلا جڑا ہے رات دی جاندی عشاء دی نماز پڑھدے ہیں کچھ دن دی نمازاں نے کچھ رات دی نمازاں نے کوئی نماز تراویح پڑھنے کبھی تہجد دی نماز پڑھنے یا اللہ زکات وچ آل دا ذکر نہ رکھیا یا اللہ روزے وچ آل دا ذکر نہ رکھیا یا اللہ حج وچ آل دا ذکر نہ رکھیا یا اللہ سونیا اے نماز دے اندر آل دا ذکر کیوں رکھیا عشق دا مفتی بولیا اس واسطے کوئی عبادت سال بعد کوئی پوری زندگی وچ ایک وار اللہ چاہندا سی نماز کیونکہ پنج ویلے پڑھنی ہے رات دن نال نسبت ہوے گی رب چاہتا نماز آل دا ذکر رکھ دیواں تاکہ جیڑا جیڑا حسین دا ذکر کرے تے حسین دے ٹبر دا ذکر کرے رات دن کرے میں رب چاہنا وا حسین دے ٹبر دا ذکر راتی بھی چلدا رہے راتی بھی چلدا رہے دنے بھی چلدا رہے اور جڑا جڑا بندہ جتھے جتھے بیٹھ کے نماز پڑھے گا عربی پڑھے عجمی پڑھے گورا پڑھے کالا پڑھے جڑا جڑا بندہ جتھے جتھے بیٹھ کے نماز پڑھے گا عرب وچ پڑھے عجم وچ پڑھے مشرق وچ پڑھے مغرب وچ پڑھے شمال وچ پڑھے جنوب وچ پڑھے جدو جدو نماز پڑھے گورا پڑھے کالا پڑھے محقق پڑھے محدث پڑھے مسجد دے اندر پڑھے یا کلا پڑھے فجر پڑھے یا عصر پڑھے نماز تراویح پڑھے جدو جدو نماز پڑھے گا نماز دے اندر یہ جڑیاں منقبت امام حسن دی امام حسین دی یہ پڑھے گا یا درود ابراہیمی پڑھے گا یا اہل بیت دی شان والیاں آیتاں پڑھے گا جدو جدو پڑھے گا کلیاں
پڑے یا پیچھے پڑے چنے اٹھوا لو شہزاد بدر شاہ نو کہہ لین دو جدوں جدوں پڑے گا جتھے جتھے پڑے گا کیڑے ویلے پڑے گا رب چاہندا اے عبادت خدا دی ہوے نماز چ نعرے حسین دے عبادت خدا دی ہوے نعرے حسین دے وجدے رہن عبادت خدا دی ہوے نعرے حسین دے وجدے رہن تے تو کہنا یار ویکھو جی تے تخت دی لڑائی سی حسین تخت کھوندا سی یزید نے تخت نہیں دتا میں کہ تیری نظر تخت تک رہ گئی اللہ فرماتا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ فرماتا ہے میں انہاں تو نجاست نو دور کر دیتا ہے غلاظت نو دور کر دیتا ہے گندگی نو دور کر دیتا ہے لوگوں دنیا دا لالچ تے تما تے ہرس دی گندگی تے نجاست اہل بیت تو دور کر دیتی ہے جڑے جنت دے نوجواناں دے سردار او دنیا دی حکومت نو پیر دی ٹھوکر دے مار اسی اسے واسطے کہنے ہیں ارے جس کے لیے یزید نے لاکھاں ستم کیے جس کے لیے یزید نے لاکھاں ستم کیے ارے جس کے لیے یزید نے لاکھاں ستم کیے وہ تخت تو حسین کے قدمان کی دھول ہے وہ تخت تو حسین کے قدمان کی دھول ہے میرا حسین پاک نبوت کا پھول ہے حیدر کی اس میں جان اور خون بطول ہے نعرہ رسالت نعرہ تحقیق اچھا سنو اللہ دا قرآن سورۃ الصافات آیت نمبر 130 اللہ فرماندا سلام علی الیاسین سلام ہوئے الیاسین تے جمہور مفسرین نے دا ترجمہ کیتا اس تفسیر کیتی کہ حضرت الیاس علیہ السلام تے سلام ہوئے سورۃ الصافات سلام علی الیاسین الیاسین تو مراد الیاس علیہ السلام اور مفسرین دا ایک گروہ ایک جماعت جنہاں نے حضرت عبداللہ بن عباس تو روایت کی تھی انہاں کیا ائمہ قرات دے اختلاف قرات دے اعتبار نال انو الیاسین نہیں آل یاسین پڑھنا ہے کی پڑھنا ہے سلام علی آل یاسین اچھا جنہ ائمہ قرات دے اختلاف قرات دے اعتبار نال انو سلام علی آل یاسین پڑھیا انہاں وچ حضرت عبداللہ بن عباس نے عبداللہ بن عباس سب تو پہلا مفسر امت محمدیہ دا جنہاں نے براہ راست میرے مصطفیٰ تو اکتساب فیض کیتا اکتساب علم کیتا میرے نبی تو قرآن پڑھیا اور تفسیر سکھی تے لوکاں تک پہنچائی سب تو پہلا مفسر نبی دے چاچے دا پتر صحابی رسول اہل بیت دا شہزادہ امام جلال الدین سیوطی رحمۃ اللہ نے تفسیرات در المنصور دے اندر دی تفسیر فرمائی السوائق المحرقہ دے اندر امام ابن حجر حیتمی مکی نے اور امام جلال الدین سیوطی 9ویں صدی ہجری دا بہت بڑا محدث نامور محقق مفسر اور مورخ نے محدث تو ہوندا جن 2 لاکھ حدیثاں یاد ہون کی سبحان اللہ کو اللہ جانے تسی لنگر دے انتظار وچ بیٹھے ہو مینوں تو نہ آکھیا بڑی علمی تقریراں سن دے نے محدث کہندے نے جڑے 2 لاکھ حدیثاں دا اور او دے سند دا او جڑی سند ہوندی نا چین او دا بھی حافظ ہوے حدیثاں دا بھی حافظ ہوے ویسے تساں انج چپ کر کے بیٹھے ہو جو سارے نے 2 لاکھ حدیثاں یاد نے اونچی آکھو سبحان اللہ امام جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ نے تفسیرات در المنصور دے اندر ایدی تفسیر بیان کیتی
اور السوائق المحرقہ کے اندر امام ابن حجر مکی حیثمی رحمت اللہ علیہ نے تفسیر بیان کی تھی، اور علامہ ابن کثیر نے تفسیر ابن کثیر کے اندر بھی ائمہ قرات اختلاف قرات کو بیان کر دیا کہ بعض قرآن نے سلام علی یاسین نہیں پڑھیا بلکہ آل یاسین پڑھیا ہے۔ عبداللہ بن عباس تو کسے پوچھیا ساری دنیا پڑھ دی ہے سلام علی یاسین، الیاس علیہ السلام تے سلام ہوئے، تسی پڑھ دے ہو آل یاسین۔ عبداللہ بن عباس سونیا نبی دے چاچے دے پتر سونیا اہل بیت شہزادے سونیا امت مصطفیٰ دے پہلے مفسر مصطفیٰ کریم کو تفسیر سکھے لوگاں پڑھانا لیا، ابھی پوچھنا چاہنے آل یاسین تو کی مراد ائمہ مفسرین لکھ دینے نبی دے صفاتی نامہ وچوں ایک صفت یاسین، نبی یاسین ساڈا نبی یاسین، آل یاسین تو مراد مصطفیٰ دی آل۔ عبداللہ بن عباس کہندے نے مینوں پوچھ دے او سلام علی آل یاسین تو کی مراد، فرمایا نحن آل محمد، فرمایا اسی آل محمد آل یاسین، اسی آل محمد آل یاسین۔ پوچھیا کہ عبداللہ بن عباس وہ آل محمد سن اہل بیت سن نبی دے چاچے دا پتر سی، انہاں نوں پوچھیا انہاں آکھیا آل یاسین سیاں آل محمد سیاں۔ حضرات دی وقار اللہ قرآن اندر فرمایا سلام علی آل یاسین، آل مصطفیٰ تے سلام ہوئے۔ پھر ایک دن ایسا آیا اللہ دا قرآن پڑھدیاں پڑھدیاں وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا۔ ایک قرآن دا قاری مسجد وچ داخل ہویا، اگر امام جعفر صادق بیٹھے نے، کون امام جعفر صادق؟ امام باقر دا پتر۔ امام باقر کون نے؟ امام زین العابدین دا پتر امام جعفر صادق مسجد نبی دے سین اندر بیٹھے نے، ایک بندہ پڑھدا جاندا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا، اللہ دی رسی نوں مضبوطی نال پھڑ لو، تفرقے وچ نہ پاؤ۔ بندہ کہ امام جعفر صادق کول بیٹھ گیا، امام زین العابدین دے پوتے کول بیٹھ گیا، آ کے کہندا سونیا مینوں سمجھا دے اللہ دی رسی کیڑی ہے، اللہ دی رسی کیڑی ہے جنوں مضبوطی نال تھامنا ہے۔ وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ، حبل اللہ تو مراد کی ہے، اللہ دی رسی تو مراد کی ہے، کنوں اللہ کہندا مضبوطی نال پکڑ لو، منزل مقصود تے پہنچ جاؤ گے۔ چنے اوٹ والے ہو تے اتھے بیٹھ کے قصے سنان لگ پیندا، کہانیاں سنان لگ پیندا، جملے تے لفظاں دی تسبیح پڑھو کے پیسے اکٹھے کر کے لے جاؤں، لوگ مر جانا ہے، قبر جا کے جواب دینا ہے، حشر جا کے جواب دینا ہے۔ ساری دنیا مسجداں دے باہر لکھ دی ہے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا، اللہ دی رسی نوں مضبوطی نال پھڑ لو، تفرقے وچ نہ پیا جے۔ امام جعفر صادق آل رسول بیٹھا ہے، پوچھیا آل رسول سونیا اللہ دی رسی کی ہے، اللہ دی رسی کی ہے۔ ہن امام جعفر صادق دا جواب سن تے ہاتھ چک کے جواب دے، آکھیا اللہ دی رسی کی ہے، پر میں پوچھنا چاہنا ہے یا دیکھنا چاہنا ہے، پوچھنا چاہنا ہے یا اللہ دی رسی دیکھنا چاہنا ہے۔ فرمایا نحن حبل اللہ الذی قال اللہ فی، اے جڑا قرآن اللہ دی رسی بیان ہوئی ہے، ادھر ویکھ سیان رسول اللہ دی رسی آل رسول اللہ دی رسی ہے۔ فرمایا ساڈا ہی تے آکھیا اے اللہ دی رسی ساڈا ہی آکھیا۔ حضرات دی وقار بس خطاب ختم ہو گیا۔ جنہ اہل بیت اطہار نال محبت کی تھی انہاں سمجھو اللہ دی رسی نے مضبوطی نال پکڑ لیا، اور یہ آل رسول بھی نے تے میرے نبی دے صحابہ بھی نے۔ اولئک هم المهتدون، صحابہ دی شان ہے، یہ ہدایت یافتہ نے۔ اولئک هم المفلحون، یہ فلاح پا جان والے نے، ایک کامیابی والے نے۔ کتے فرمایا ہم الراشدون، یہ رشد و ہدایت دے ستارے نے۔
اللہ کریم سانو سارے صحابہ دی عزت و عظمت نو منن دی توفیق عطا فرمائے آل رسول نال پیار کرنے دی توفیق عطا فرمائے آل رسول دے شہزادے خیمیاں دے اندر جلوہ گار ہوئے نا جس ویلے کربلا دے میدان جنگ اندر میرے امام نے جس ویلے شہادتاں پیش کیتیاں لوگ کہندے نے امام علی اصغر واسطے پانی منگن واسطے گئے نہیں اتمام حجت سی حضرت یوسف علیہ السلام نے جدو چاہیا نا میرا ویر بنیامین جڑا ہے انہاں نو روک لیا جائے تے کسے نو پتہ بھی نہ لگے تے بنیامین دیاں بوریاں وچ قرآن دسدا ایک چیز چھپا دیتی سرکاری پیالہ آپ ہی چھپا کے آپ ہی پولیس بھیج کے بہانہ پیالہ سی نیت کی سی بھرا دے کول ہی رہے دور نہ جائے کچھ انج اس طرح دا ایک معاملہ لگدا ہے بیبییاں پیاس نال تڑپدیاں ضرور سن انہاں کیا شہزادے نو لے جاؤ پانی واسطے لیکن بہانہ پیاستا سی شہزادیاں چاندیاں سی یہ شہزادہ جائے گا یہ چک کے لے جان یہ اتھے جائے گا شہید ہو جائے گا علی اصغر دی ماں میں شہیدان دی صف وچ کھڑی ہو جائے گی بولو امام علی اصغر دی ماں بھی امام علی مقام خیمیاں دے اندر نہیں امام علی اصغر نو امام نے ہتھاں تے چک لیا بی بی شہر بانو قریب آ گئیاں حضرت ام لیلہ قریب آ گئیاں رباب قریب آ گئیاں میرے امام نے شہزادہ علی اصغر نو اٹھا لیا اٹھا کے میدان جنگ وال جا رہے نے 2 منٹ دے اندر بس مسائب بیان کر دیں جدو میدان جنگ اندر میرے امام لے کے امام علی اصغر نو چلے گئے اما یا خدیے شہزادہ انج کری امام علی اصغر نو سینے نال لا لئی اتے کپڑا دے لئی شہزادہ کتے گرم لو دے تھپیڑیاں نال گملا نہ جاوے میرے امام نے امام علی اصغر نو پکڑ لیا اٹھا کے سینے نال لا لیا ظالمہ نے آواز دیتی حسین لگدا ہے قرآن دا میلہ لے کے آ گیا ہے لگدا ہے حسین قرآن لے کے آ گیا ہے ہن منت سماجت کرے گا ہن میرے پتر واسطے پانی دے دیو یا قرآن تے صلح دیاں گلاں کرے گا اس طرح دیاں گلاں کرے گا امام جس ویلے قریب ٹر گئے فرمایا حسین تواڈے کول پانی منگن واسطے نہیں آیا اتمام حجت واسطے آیا کتے کل کوئی انج نہ ہوے روز حشر ہوے تسی آکھو حسین نے پانی منگیا ہی نہیں سی یہ منگ لیندا اسی دے دیندے فرمایا ظالمو اے ننا جا میرا شہزادہ ہے ماں دی مامتا نے مجبور کیتا میں شہزادے نو لے کے آ گیا ہوں اے 3 دن دے دریائے سیدی ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی ود جانا دتیاں اے غازی شیر جوانا علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے او دیان رہ جائے او دی شان رہ جائے لٹی جاوے پاویں چوک حسین دی پر زندہ نانے دا اسلام رہ جائے امام پاک نے شہزادہ علی اصغر نو اٹھا لیا وے میدان جنگ اندر ٹر گئے نے امام نے خطاب فرمایا فرمایا کوفیو لا یوفیو خط لکھ کے بلان والےو اے میرا ننا جا شہزادہ ماں دی مامتا نے مجبور کیتا میں شہزادے نو لے کے آ گیا ہوں فرمایا پانی منگن واسطے نہیں آیا کیونکہ منبع ولایت دا پتر پیر دا ٹھڈا مار دو زمین کربلا چ پانی دے چشمے جاری ہو جاندے میرے امام جدو شہزادے نو لے کے کھلوتے ہوئے نے حرمل دی آواز آئی عمر بن سعد دی آواز آئی کہنے لگے ذرا حسین اپنے شہزادے دے چہرے تو ذرا کپڑا تے ہٹا دے اسی تیرا شہزادہ دیکھنا چاہنے ہیں اگوں ماریا حرمل نے تیر ایسا آیا رحم نہ کسے بے پیر تائیں روندا خیمیاں ول حسین تریا نالے حلق چو کھچدا تیر تائیں امام نے جس ویلے کپڑا لایا وے حرمل دا تیر آیا امام دی گردن دے وچ پار ہو جاندے گردن چھوٹی جائیے امام دے پتر دی گردن چھوٹی جائیے حرمل دا تیر لمبائے امام دے پتر دی گردن جو پار ہو جاتا وے میرے پیر حسین دے بازو وچ پیوست ہو جاتا ہے امام نے شہزادے وال ویکھیا شہزادے نے باپ دی اکھاں وچ اکھاں پا دتیاں نے لوگو سن لو دکھے اولاد دا سب تو ڈاڈا ایک ڈاڈی تقدیر ماواں کولوں بچڑے کھوندی اتے بہنا کولوں ویرے تے دکھے اولاد دا ماں پیو جانے او جیندے مر ویندے وچ جھولی اوکھی موت ندانا والی جڑے سمجھ نہ سکدے بولی تے ول ول منہ ماں پیو دا ویکھنی اے جند رہ گئی تھوڑی تھوڑی
ہے قربان حسین دے صبراں تو اے جنے بچے کو ہائے وچ جھولی امام علی اصغر دے جو گردن جو تیر پار ہو جاندے امام نے شہزادے وال ویکھیا وے شہزادے نے باپ وال ویکھیا وے امام نے انج تیر کھچئے خون دا فوارہ باہر نکلیا وے امام دیاں ٹائیں نکل گئیاں شہزادے دے چہرے وال ویکھیا انج لگیا جویں شہزادے نے رو کے آکھیا ہوئے ابو جی کوئی گل نہیں کہ علی اصغر نو دنیا دا پانی نہیں ملیا تے پھر کی ہویا او دیکھو دادی فاطمہ زہرا پانی دے پشکیزے لے کے کھلوتی ہوئی ہے حوض کوثر دے جام لے کے بابا علی کھلوتے ہوئے نے ابو جی کی ہویا تے علی اصغر نو پانی نہیں ملیا تے پھر کی ہویا امام علی اصغر نے باپ دی اکھاں وچ اکھاں پا دتیاں نے باپ نے شہزادے ول ویکھیا یارو آخری ہچکی لئی منکا ڈھل گیا وے میرے امام نے شہزادے نو سینے نال لا لے شہزادہ شہید ہو جاندا وے انا للہ و انا الیہ راجعون امام نے شہزادے نو سینے نال لا لے سینے نال لا کے خیمیاں ول ٹر پیندے نے خیمیاں دے دروازے تے خیمیاں دے دروازے تے خیمیاں دے دروازے تے سیدہ سکینہ کھلوتیاں ہوئیاں نے اپنے ویر دا انتظار پیاں کردیاں نے تے پیاں ویندیاں نے ہنے میرا ویر گیا سی روندا سی تڑپدا سی سسکدا سی بڑا ترے آیا سی بڑا پیاسا سی لگدا ہے میرا ویر پانی پی کے آ جائے گا شہزادی پیار نال کھلوتی ہوئی ہے شنیوٹ شہر والیو بہنا ویراں نال بڑا پیار کردیاں نے بہنا ویراں نال بڑا پیار کردیاں نے بڑے لاڈ لڈاؤندیاں نے ننیاں ننیاں بہنا ویراں نو گودی وچ لے کے پے جاندیاں نے کھلونے دیندیاں نے انہاں نو کپڑے پواندیاں نے سیدہ سکینہ جدوں خیمے دے دروازے تے کھلو جاندیاں نے امام سید امام علی اصغر نو سینے نال لا کے خیمیاں ول پے آندے نے جدوں ادھے رستے وچ خیمیاں دے قریب پہنچ گئے سیدہ سکینہ دوڑ کے ننے ننے قدم رکھ دی 8-9 سال دی میرے امام دی شہزادی وے پیر دے قریب آ جاندی ہے آ کے عرض کر دی ابو جی ابو جی ابو جی مینوں میرا ویر دے دیو لگدا ہے میرا ویر پانی پی کے لگا جاندا ہے ویکھو نا جدوں خیمیاں وچوں گیا سی میرا ویر ہتھی نہیں سی پیا جاندا اے بڑا تریا آیا سی بڑا پیاسا سی اے تڑپدا پلکدا گیا سی لگدا ہے پانی پی کے بڑے سکون نال لگیا ہے سیدہ سکینہ رو پیاں سیدہ سکینہ رو پیاں رو کے باپ دے قدماں وچ بیٹھ کے کہندیاں نے ابو جی مینوں میرا ویر دے دیو میں سینے نال لا لواں میں پیار کر لواں سکینہ تریائی ہے تے کی ہویا میرا ویر تے پانی پی کے آ گیا ہے نا میں سکینہ تریائی ہے تے کوئی نہیں میں پیاس برداشت کر لواں گی پر مینوں شہزادہ دے دیو میں شہزادے نو سینے نال لا لواں اپنے ویر نو پیار کر لواں اپنے ویر نو چم لواں ذرا سینے نال لا لواں میرا شہزادہ ویکھو کیڑے سکون نال لگیا ہے لگدا ہے میرا ویر پانی پی کے آ گیا وے میرا امام سیدہ سکینہ دیاں ننیاں ننیاں سسکیاں پہ سنتے نے باپ دیاں نال بڑا پیار کرتے نے ایک پاسے تین مانی کھلوتی ہوئی ہے دوسرے پاسے شہزادہ علی اصغر شہید سینے نال لایا ہے میرے امام دا پہاڑا جنہ حوصلہ امام سوچ دینے پہ میں اپنی تی سکینہ نو کیویں دساں شہزادیے تیرا ویر شہید ہو گیا تیرا پیر دنیا دا پانی پی کے نہیں ہویا تیرا ویر حوض کوثر دے جام پیا پی آیا امام نال رو پے نے نال شہزادی نو سینے نال لایا نال امام علی اصغر نو سینے نال لایا ہوا وے شہزادی رو کے باپ دی نظراں وچ نظراں ملا کے عرض پئی کر دی ابو جی میرے ویر دی خیر ہوے میرے ویر دی خیر ہوے ابو جی میرے ویر دی خیر ہوے میرا ویر پانی تے پی آیا ہے نا مینوں دے دیو ہن روندا نہیں ہن تڑپدا نہیں میرے امام رو پہ رو کے فرمایا شہزادیے حسین دی تیے صبر کری ابو جی خیر ہوے فرمایا تیرا ویر حوض کوثر دے جام پی کے آ گیا تیرا ویر حوض
کوثر دا پیالہ پی کے آ گیا تیرے ویر نو کربل دا پانی نہیں ملیا فضا دیے صبر کری ہن تینوں تیرا ویر روندا کدی نظری نہیں آوے گا ہن تیرا ویر کدی او دا پیاسا ہونٹاں تے زبان پھیردا نظر نہیں آوے گا جدوں سیدہ سکینہ نے گلاں سنیاں فضا دی تڑپ کے رہ گئی امام علی اصغر نو جلدی نال کلاوے وچ لے لیا امام نے شہزادی نو بھی سینے نال لا لیا سیدہ سکینہ نو سینے نال لا لیا امام علی اصغر نو سینے نال لا لیا امام فرمایا شہزادیے صبر کری تیاں باپ نال بڑا پیار کردیاں نے ویراں نال بھی بڑا پیار کردیاں نے جدوں باپ ادھی راتی گھر آوندے نے تیاں پیراں وچ جُتیاں پواندیاں نے باپ دیاں زلفاں سواردیاں نے باپ نو تنگی کردیاں نے باپ دے پیراں وچ جُتی پواندیاں نے باپ مر جاندے نے تیاں جنازیاں دی رونق ہوندیاں نے امام تی نو دست شفقت پہ پھیر دینے نالے پیار پہ کر دینے نالے پہ فرمان دینے سیدہ صبر کر تیرا شہزادہ شہید ہو گئی سیدہ نو نال چک لیا وے نال امام علی اصغر نو لے لیا وے خیمیاں دے اندر ٹر گئے نے ننا جا شہزادہ جدو خیمیاں دے اندر زمین کربلا تے رکھیا وے قیامت صغرا دا عالم پپائے ہو گیا وے سیدزادیاں روندیاں نے پئیوں بی بی شہربانو قریب آ گئیاں نے لیلہ قریب آ گئیاں نے صاحب قریب آ گئیاں نے شہربانو قریب آ گئیاں نے سیدہ زینب میرے امام دی بہن قریب آ جاندی ہے آ کے روندیاں نے شہزادے نو سینے نال لاندیاں نے سیدہ سکینہ ویر علی اصغر نو پیار کر دیے نال سینے نال لاندی ہے نال چم دیے پئیو شالا وچھڑن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں پہنا جس بہن دا ویر نہیں کوئی اس کی دنیا تو لینا میرے پیر دا پتر شہزادہ علی اصغر بھی شہید ہو گئے انا للہ و انا الیہ راجعون یار زندہ صحبت باقی میری ڈیوٹی تے ذمہ داری لگی سی فضائل اہل بیت پڑھن دی میں وہ اپنا مضمون مکمل کر دیتا میں انج محسوس کیتا کہ شاید شہادت سننے واسطے احباب بیٹھے نے تے وقت اوور ہو گیا میں شہادت تھوڑی جی پھر بیان کر دیتی یار زندہ صحبت باقی وما علینا الا البلاغ المبین